سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں صادق بھٹی دا تے لالا جی جی ایس سٹوڈیو والے دا محبتاں بھریا سلام۔ میں اپنے سارے دوستاں دا بہت ہی شکریہ ادا کرنا، جیہڑے میریاں داستاناں سندے تے پسند کردے نیں۔ اج میں کافی دوستاں دی فرمائش دے مطابق داستان پیش کر رہیا ہاں، 14ویں صدی دا حال۔ اس داستان دی فرمائش کردے نیں ساہوکی ملیاں توں چوہدری انور گل، جنڈیالہ شیر خان توں طارق محمود خان، کالے والا چیمہ توں ذکاء اللہ چیمہ، وہاڑی توں چوہدری فیاض احمد راجپوت، کدر شریف منڈی بہاؤالدین توں ملک شعیب انجم، 83 پلی دواکھڑی ٹوبہ ٹیک سنگھ توں بابا منیر احمد شیخ، چوک منڈا توں عاشق حسین گل، جنید عمران گل، حسنین عباس گل، حافظ آباد توں سلیمان کھوکھر، بابر کھوکھر، دھیر دے ڈوگراں توں مہنگا بھیڈاں والا، الیاس سہوترا، وڈیاں ملیاں توں سیٹھ عبدالحمید، چک نمبر 91 EB ضلع پاکپتن توں ساڈے فوجی بھائی محمد شفیق بھٹی، چک نمبر 361 GB Gojra توں محمد علی جٹ، فیصل آباد توں ریاض احمد، شورکوٹ توں شعیب اختر سدل، چک نمبر 327 توں بابا امیر علی، چڑھدے پنجاب توں ہرپریت گل، پنتو کمبوج، جلال آباد توں ہرپال کمبوج، ہریانہ توں ہرجیت سنگھ، موتا سنگھ سرائے، پنجابی ستھ UK، Kulwinder سنگھ سرائے، بھین بلجندر کور، کرشن لال دھنجو، آڑھتی فاضلکا۔ تے میرے سجنو، ہن آؤنے آں اسیں اپنی اج دی داستان ولے۔ 14ویں صدی دے وچ کی ہوندا ہے تے شاعر کی لکھدا ہے، صادق بھٹی باغ موڑ والا پیش کردا ہے تے لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں۔ تے شاعر کی لکھدا ہے؟ شاعر لکھدا ہے، چھپڑ جیہا پانی نہیں جے وچ گار نہ ہووے، بھراواں جیہی بہار نہیں جے وچ خار نہ ہووے، چوری جیہی موج نہیں جے وچ مار نہ ہووے، جوئے جیہی کار نہیں جے وچ ہار نہ ہووے، رن جیہا پیار نہیں سجنو جے بدکار نہ ہووے۔ جے 14ویں صدی دا دور بھویاں، رناں بندیاں تے رعب پاندیاں نیں۔ جدوں پنڈ وچ پیر آن وڑے، ونو ون تویت لکھاندیاں نیں۔ جدوں بندہ تھکیا ٹٹیا گھر آوے، گھول گھال کے بندے نوں پیاندیاں نیں۔ میں جناب دی خدمت وچ پیش کر رہیا، شاعر کی لکھدا۔ جے 14ویں صدی دا دور بھویاں، رناں بندیاں تے رعب پاندیاں نیں۔ جدوں پنڈ چ پیر جی آن وڑے، ونو ون تویت لکھاندیاں نیں۔ بندہ تھکا ٹٹا جدوں گھر آوے، گھول گھال کے بندے نوں پیاندیاں نیں۔ ایہناں سوہریاں توں گھنڈ دور کیتے، ویر سکیاں بھائیاں دے جی پاندیاں نیں۔ بندے سہکدے چٹیاں چادراں نوں، اندھے پا کے لک جی بنھاندیاں نیں۔ بندہ تیل دی رتی توں لے ترلے، لے ترلے، ہائے لے ترلے، آپ سرخی تے پوڈر وی لاندیاں نیں۔ آپ لیڑے کریب دے لین پئیاں، پیریں جھاڑ گرگابیاں پاندیاں نیں۔ گھر جا جا کے کرن آپ رشتے، وانگوں بندیاں مرغیاں کھاندیاں نیں۔ رناں وانگ گھمیاراں جی استاد بنیاں، وانگوں کھوتیاں بندے پئیاں واہندیاں نیں۔ صادق بھٹی دسدا ہے تے شاعر لکھدا ہے، شینہ شیراں دا کم سی ماس کھانا، اوہ تے کتیاں دے بچے چان لگ پئے۔ بادشاہاں دا کم سی عدل کرنا، منہوں منگ کے وڈھیاں کھان لگ پئے۔ صادق بھٹی پیش کردا ہے تے لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں تے شاعر کی لکھدا ہے۔ شینہ شیراں دا کم سی ماس کھانا، ماس کھانا، ہائے ماس کھانا۔ ہو تے کتیاں دے بچے چان لگ پئے۔ بادشاہ دا کم سی عدل کرنا، منہوں منگ کے وڈھیاں کھان لگ پئے۔ شاہوکاراں دا کم سی ادھار دینا، اتے جھوٹے سٹام لکھان لگ پئے۔ محمد بوٹیا دھرتی غرق چلی، بھین آ کے دغا کمان لگ پئے۔ محمد بوٹیا دھرتی غرق چلی، بھین آ کے دغا کمان لگ پئے۔ کچا کوٹھا جے نہ لمبیے، اوہ وی ڈھہندا ڈھہندا ڈھہ جاندا۔ چغل خور دا منہ جے نہ بند کریے، منہ پیندا پیندا اوہنوں پے جاندا۔ رناں لڑدیاں نوں جے کر نہ ڈکیے، پھڈا بندیاں تائیں وی پے جاندا۔ جدوں تھانیاں وچ جا وڑیے، پٹھا دوواں دھراں دا ای بہہ جاندا۔ بڈھے بندے دی سیوا جے نہ کریے، اوہ وی رہندا رہندا رہ جاندا۔ تے شاعر کی لکھدا؟ پتر جمدے رکھیے وچ قبضے، دھی بھین نوں لاڈ لڈائیے نا۔ چور یار دا نہ جی وساہ کھائیے، وساہ کھائیے، ہے وساہ کھائیے، جوئے باز نوں کول بٹھائیے نا۔ جے اپنی ہک چ نہ زور ہووے، متھے نال شریکاں لائیے نا۔ بھائی ہون تے ویر ویاج لئیے، نتے ستیاں کلاں جگائیے نا۔ صادق بھٹی پنچھی جے اڈ جاوے، خالی پنجرا گھریں ٹکائیے نا۔ میرے دوستو، سجنو، مترو، بیلیو، بزرگو، سیانے بندے جو گلاں کر گئے نیں، اوہناں دیاں گلاں جھوٹیاں نہیں ہوندیاں۔ اج وی اوہناں دیاں گلاں سنیے تاں اوہناں دے وچوں کجھ لبھ جاندا اے۔ صادق بھٹی پیش کردا اے تے لالا جی جی ایس سٹوڈیو والے ریکارڈ کردے نیں تے شاعر کی لکھدا اے؟ کرماں باجھ پیاریا جیون کوئی نہ، جیون کوئی نہ، ہے جیون کوئی نہ، بھاویں مگر قبیلے دا ترنڈ ہووے۔ جھوٹے ہو کے جا بازار وکدے، بھاویں مگر دلالاں دی ڈنڈ ہووے۔ میرے دوستو، جدوں بندے دے بخت اچھے ہون، اودوں بھجے دانے وی اگ پیندے نیں۔ تے شاعر کی لکھدا اے؟ بیجی کنک تے اگ پگاٹھ پیندا، بھاویں خاص نیائیں دی ونڈ ہووے۔ انھے بندے نوں خاص ہنیر رہندا، بھاویں 14ویں رات دا چن ہووے۔ بال کھیڈدے تد چنگے لگدے نیں، جے اپنا وچ فرزند ہووے۔ بال کھیڈدے تد چنگے لگدے نیں، جے اپنا وچ فرزند ہووے۔ شاعر لکھدا اے، رہ رہ جائیے چھاپی اڑے کیوں؟ جے توا ہووے چوپڑیا روٹی سڑے کیوں؟ جے پتر ہووے چنگا نونہہ لڑے کیوں؟ جے دھی ہووے چنگی کوٹھے چڑھے کیوں؟ جے سوار ہووے چنگا گھوڑی اڑے کیوں؟ جے اپنا آپ ہووے چنگا کوئی گریوان توں پھڑے کیوں؟ جے پنڈ دا ہووے سلوک تے پولیس وڑے کیوں؟ میرے دوستو، صادق بھٹی دسدا اے، وڈیرے سیانے آہندے نیں، راہ چھڈ کے راہ نہ پئیے، بھاویں پینڈا دور ہووے، ٹردی پھردی کدے رن نہ کریے، بھاویں اوہ بہشتاں دی حور ہووے، لوٹے دا پانی کدی نہ پیے، بھاویں اوہدے وچ نور ہووے۔ کھائیے کھجور بھاویں جنی لمی کھجور ہووے۔ ماپیاں نوں جھوٹیاں کدی نہ آکھیے، بھاویں ماپیاں وچ قصور ہووے۔ میرے دوستو، بزرگو، سجنو، مترو، بیلیو، ایہہ سی 14ویں صدی دی گل تے سیانے بندیاں دے آکھے اکھان۔ میں امید کرنا کہ ایہہ داستان تہانوں ضرور پسند آئی ہووے گی۔ اپنا خیال رکھنا تے سانوں دعاواں وچ یاد رکھنا۔ اسیں بہت جلد نویں داستان لے کے حاضر ہوواں گے۔ اس دے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی جی ایس سٹوڈیو والے نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔